منیر اختر صاحب تشریف لیاؤ جی۔ منیر اختر صاحب پنجابی زبان دی گل کرن گے۔ منیر اختر صاحب آؤ۔ پنجابی میری ماں بولی اے، ایہہ بولی میں تاں بولی اے۔ ہن زباناں ہور وی بہتی، سجدی وچ گراں بولی اے۔ اردو انگلش پڑھ پڑھ ویکھی، اردو انگلش پڑھ پڑھ ویکھی، ایں ورگی کوئی نہ بولی اے۔ ایہہ بولی اے گنج شکر دی، نانک ہر ہر تھاں بولی اے۔ بلھے شاہ تے وارث شاہ دی اج وی یار جواں بولی اے۔ دیس پنجاب دے پنکھ پکھیرو، مجھاں کٹے گاں بولی اے۔ مجھاں کٹے گاں بولی۔ دیس پنجاب دے پنکھ پکھیرو، مجھاں کٹے گاں بولی اے۔ توں کیوں ایہنوں بھل بیٹھا ایں، تیرے سر دی چھاں بولی اے۔ ڈکے جے کوئی ماں بولی توں، اوہنوں دس میں ہاں بولی اے۔ پنجابی میری ماں بولی اے۔ اک چھوٹا جیہا کلام ہور کہ رب نے سجائی دنیا انساناں نال، پیلیاں تے پنڈ پئے سجدے کساناں نال۔ کھیڈ فٹ بال بھاویں کشتی کبڈی اے، لگدے نیں کھیڈ دے میدان وی جواناں نال۔ سوڑا پنڈا کوڑی اکھ ایویں شوکا شاکی اے، جت دے میدان جنہاں سانبھیاں نیں جاناں نال۔ اوکھے ویلے ماپیاں نوں جیہڑے چھڈ جاندے، جگ چ جی نہیں او سکدے او شاناں نال۔ میلے ٹھیلے اک تہذیب ایہہ ساڈی اے، ایویں رہن لگدے پوریاں ای شاناں نال۔ جگ تے منیر ناں اوہناں دا ای بولدا، جت لیندے دل جیہڑے مٹھیاں زباناں نال۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔